ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويذل الله الظالمين ويفعل الله ما يشاء.
بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ. دے اندر اور حشر دے اندر وَيُذِلُّ اللَّهُ الظَّالِمِينَ. ظالمانو اللہ گمراہ کردا ہے. وَيَفْعَلُ اللَّهُ مَا يَشَاءُ. اور اللہ جو چاہتا ہے وہی کردا ہے. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں میں اس وقت جس عظیم الشان مقام نو تساں حضرات دے گوش گزار کیتے ہیں، یہ مقام خالق دو جہاں دی مقدس کتاب دا 14واں پارہ، سورت دا نام سورہ ابراہیم. اس مقام کا آسان اور سلیس پنجابی زبان کے اندر ترجمہ تسی سماعت فرما چکے ہو. اس آیت دے نزول دے بارے آمنہ دلال طے کرے حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ یہ آیت عذاب قبر دے متعلق نازل ہوئی. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام دے کولو عرض کردیاں نے، سونیا محبوبہ میں ایک کمزور عورت ذات ہاں، اللہ کے رسول جس طرح میں تہاڈی اس مقدس زبان تو سن رہی ہاں کہ قبر دے اندر جو حالات انسان دے نال پیش آنے نے، جس طرح منکر نکیر نے سوال و جواب واسطے ہونے، سونے وہ منظر دیکھ کے گھبراہٹ اتنی کو ہو جانی ہے، جواب سوالاں دے آندے بھی بھول جانے. اتنا گھبراہٹ اور خوفناک منظر جگہ دے پیر رب حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا، پیاری عائشہ قرآن کی آیت پر قرآن نے بات بیان فرمائی ہے، یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت
فی الحیات الدنیا و فی الآخرہ، کہ جڑے ایماندار بندے نے اللہ انہاں نو دنیا دے اندر بھی، قبر دے اندر بھی، حشر دے اندر بھی اللہ انہاں نو ثابت قدم رکھے گا۔ واقعتاً خوفناک منظر ضرور ہے، لیکن پیاری عائشہ رضی اللہ تعالی عنہا جڑا مومن آدمی ہونا ہے، اللہ نے انہوں دنیا دے اندر بھی تے قبر دے اندر بھی ثابت قدم رکھ لینا ہے۔ اور قبر او قبر ہے جیڑی انسان نو دن وچ ایک مرتبہ نہیں، دو مرتبہ نہیں، تین مرتبہ نہیں، حافظ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ نے منبہات کے اندر روایت نقل کی ہے، لکھ دینے کہ اللہ دے رسول نے فرمایا قبر انسان نو دن وچ 10 مرتبہ آوازاں دیندی ہے۔ بندیا میں ہنیری کوٹھڑی ہوں، روشنی میرے وچ لے کے آویں، میرے وچ روشنی موجود نہیں ہو، تے دنیا دے اندر نرم نرم صوفیاں دے اوتے ساؤن والے اپنے جسم نو نازک جسم بنان والے ہر وقت سونے سونے ملبوسات پہن والے دیکھی میرے وچ نہ کوئی فرشی، نہ چپسانی، نہ سنگے مرمری، نہ اتنے کوئی صوفے نہیں، ایسے اعمال لے کے آئی جڑے اعمال دی وجہ تو تینوں قبر دے اندر جنت دے صوفے عطا کیتے جان۔ بندیا تو میرے اوتے ہر روز چل تے قبر آواز دیندی ہے 10 مرتبہ، تے مولانا کا ترجمہ نہیں کرتے ہیں، فرماندے نے قبر خندیری کمند کیری جس دی 4 دیواری، کئی من مٹی تیرے اتے تھلے کرتی ساری، ایک اکیلا تے جنگل بلا کوئی نہ سنے پکارا، نہ کوئی دوست محرم جامی، نہ کو لیندہ سارا، قبر روزانہ تیرے تائیں یاد کرے 10 واری، اے بندیا تو میرے اتے چل میں مار اڈاری، یاد رکھی تو ایک دن بندیا پیٹ میرے وچ آنا، یاد رکھی تو ایک دن بندیا پیٹ میرے وچ آنا، کوئی نہ دوست محرم جامی کلا کرے ٹھکانا، قبر انسان نو دن وچ 10 مرتبہ آواز دیندی ہے، اور اے او قبر جدے بارے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تربیت یافتہ پیارے لاڈلے اور جنتی صحابی تے یار دماد جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے بارے کتب احادیث دے اندر موجود ہے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پروانہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جدوں بھی کبھی کسے قبر دے کولوں دی گزر دے، جدوں بھی کبھی کسے قبر دے کول ٹھہر دے، جدوں بھی کسے قبر دے کولوں دی گزر دے تے قبر دے کول رک جاندے اور اینا روندے عثمان غنی فرمایا کان عثمان رضی اللہ تعالی عنہ اذا وقف علی قبر یبکی حتی یبل
حتى يبل لحيته فقيل له تذكر الجنة والنار فلا تبكي وتذكر القبر فتبكي فقال إني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول القبر أول منزل من منازل الآخرة فإن نجا منه فما بعده أيسر وإن لم ينجو منه فما بعده أشد. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے جدوں قبر دا ذکر کیتا جاندا روندے اینا روندے رو رو کے داڑھی آنسواں دے نال تر ہو جاندی تے داڑھی بھی کو دو چار چھوٹے چھوٹے بال نہیں تے یارے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی داڑھی ابو بکر صدیق دی داڑھی دے نو بھاری تے لمبی عمر فاروق دے نو بھاری تے لمبی علی المرتضیٰ تو بھاری تے لمبی اتنی بھاری تے لمبی داڑھی جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدوں کسی قبر دے کولوں بھی گزر دے یا آپ کے سامنے قبر دا ذکر کیتا جاندا اینا روندے کہ رو رو کے آنسواں دے نال داڑھی تر ہو جاتی. پوچھنے والے پوچھیا اے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ عثمان اے تے دس جدوں تیرے سامنے تذکر الجنت والنار تیرے سامنے جنت دا بھی ذکر کیتا جاندا ہے جہنم دا بھی ذکر کیتا جاندا ہے فلا تبکی تے تو روندا نہیں وہ تذکر القبر تے جدوں تیرے تے سامنے قبر دا ذکر کیتا جاندا ہے فتبکی تے تو رویا کرنا ہے. فقال انی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عثمان رضی اللہ تعالی جواب دیندے نے لوگوں نے جدن دا جگہ دے پیر دی زبان مبارک تو اے سن لیا ہے اللہ دے رسول نے فرمایا ہے القبر اول منزل من منازل الاخرت کہ قبر قیامت دیاں منزلاں دے وچوں آخرت دیاں منزلاں دے وچوں پہلی منزل ہے آخرت دیاں گھاٹیاں دے وچوں پہلی گھاٹی ہے فإن نجا منه فما بعده أيسر تے جڑا اے دے وچوں کامیاب ہو گیا او بعد دے اندر ہی کامیاب ہے وإن لم يرج منه فما بعده أشد تے جڑا اے دے وچ کامیاب نہ ہویا اے قبر دے شکنجے وچ قابو آ گیا قبر دے عذاباں دے اندر پھڑیا گیا قبر دے شکنجیاں وچ گرفتار ہو گیا فرمایا پھر اس تو بعد بھی انہوں سخت تو سخت عذاب ہوندے رہن گے. وسمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما رأیت منظرا قد الا والقبر افضل منه اللہ دے رسول علیہ السلام دی زبان تو میں یہ بھی سنیا ہے کہ جن بھی اللہ نے عذاب تیار کیتے نے سارے عذاباں تو سب تو زیادہ سخت عذاب ہے تے قبر دا عذاب ہے. اس واسطے میں جدوں بھی میرے سامنے ذکر کیتا جاندا ہے جدوں کتے جنت دا ذکر کیتا جاندا ہے میں آنا کہ اوتھے کلیا نہیں ہونا کئیاں نے نال ہونا ہے. جہنم دا ذکر کیتا جاندا ہے اوتھے بھی کلیا نہیں ہونا کئیاں نال ہونا ہے. اور جناب موت دا ذکر کیتا جاندا ہے اوتھے بھی کئیاں نے کول موجود ہونا ہے. پر صراط تے کلیا نہیں ہونا کئیاں نے کول موجود ہونا ہے. نام اعمال دے تلن دے ویلے کلیا نہیں ہونا کئیاں نے کول ہونا ہے. اے سارے جننے بھی مقامات نے کلیا نہیں ہونا کئیاں نے کول ہونا ہے. لیکن قبر ایک ایسی جگہ کہ جتنے کلم کلے انسان میں ہونا ہے کوئی ایسی بات لین والا بھی کول نہیں ہونا. میں اس واسطے جدوں بھی قبر نو یاد کرنا تو یاد کر کر کے ساروں قطار رویا کرنا. اور قبر دا عذاب کئی پڑھے اج او جی امی مولویاں دی گلاں نے نہ کو قبر دا عذاب ہے نہ کو گل بات ہے مریا تے گل مک گئی. سن لو ذرا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے انہاں دے کول ایک یہودی عورت آ جاندی ہے ان یہودیۃ دخلت علیہا فذکرت عذاب القبر فقالت لا اعاذک اللہ من عذاب القبر. نہیں پیاری ایسا سوال آ کے یہودی عورت نے کیتا عائشہ صدیقہ دے کولو ایسا میں غریبنی عورت ہوں اگر کوئی ہے ہی تے اللہ واسطے مینوں صدقہ خیرات دے دے. اما جی نے جو بے توفیق عنایت کر دیتا تے ہن اے یہودی عورت
اما جی نو دعاواں پی دیندی ہے، آندی ہے عائشہ اعاذک اللہ من عذاب القبر، ایسا اللہ تینو جزائے خیر دے، اللہ تینو دے بدلے دے اندر قبر دے عذاب تو محفوظ رکھے۔ فرماندیاں نے وکالت عائشہ تو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی فرماندیاں نے فسألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اما جی فرماندیاں نے میں جگہ دے پیر دے کولوں سوال کرنی ہاں ام عذاب القبر، عذاب قبر دے بارے اللہ دے رسول این کر کے میرے کو یہودی عورت آئی ہے، این کر کے انہیں عذاب قبر دا میرے سامنے ذکر کیتا ہے۔ اللہ دے رسول فرماندے نے نام عذاب القبر حقن، ایسا قبر دا عذاب جڑا حق تے سچ ہے۔ اور اما جی فرماندیاں نے او دن تو لے کے آ دن میں ساری زندگی دے اندر کوئی ایسی نماز نہیں رکھی فما رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد صلی صلاة الا تعوذ من عذاب القبر۔ اما جی فرماندیاں نے او دن تو لے کے میں نبی پاک دی ساری زندگی رکھی ہے تے آپ نے او دن تو لے کے بعد اندر کوئی ایسی نماز نہیں جڑی نماز تو بعد اللہ دے رسول نے قبر دے عذاب تو اللہ دی پناہ نہ طلب کیتی ہوئے۔ ہر نماز تو بعد میرے پیغمبر الصلوۃ والسلام عذاب قبر تو اللہ دی پناہ طلب کریا کر دے۔ اور ایک اور بات میں چاہوں گا اللہ دے رسول اسلام فرماندے نے ان الموت لا يعذبون في قبورهم حتى ان البهائم لا تسمع اصواتهم۔ اللہ دے رسول اسلام فرماندے نے اور لوگوں قبراں دے اندر مجرماں گناہگاراں کافراں منافقاں نو عذاب ہوندا ہے حتیٰ کہ انہاں دے عذاب دی آواز جڑی ہے، انہاں دے چیخو پکار دی آواز جڑی ہے جننے بھی قریب دے درندے چرندے سارے کنا نال سندے نے۔ یہ بھی دلیل ایک مرتبہ جگہ دے پیر رب حبیب علیہ الصلوۃ والسلام اپنی کھچر دے اوتے سوارنے تے چلدے جا رہے نے، رستے دے اندر قبراں آ جاندیاں نے تے کھچر میرے پیغمبر دا ترٹھ گیا، سواری ترٹھ جاندی ہے۔ اللہ دے رسول علیہ الصلوۃ والسلام سواری تو تھلے اترے، فرماندے نے میرے صحابہ اے جان دیو انہاں قبراں والیاں نو عذاب ہو رہا ہے، انہاں قبراں والیاں نو عذاب ہو رہا ہے اور عذاب تو ہے سواری جڑی ہے میری ترٹھ گئی ہے، اینو چونکہ سنیا جاندا ہے۔ اللہ دے رسول فرماندے نے سوائے جن تے انسان دے جنیاں اللہ دیاں مخلوقاتاں نے اے مردے دیاں چیخو پکاراں بھی سندیاں نے، انہاں نو عذاب دا بھی پتہ چلدا ہے، آواز انہاں دیاں کناں اندر پہنچ جاندا ہے۔ اے میرے پیارے صحابہ دیکھ لو انہاں دو قبراں والیاں نو کوئی بڑیاں وڈیاں گلاں تو پکڑیا نہیں گیا، نکیاں نکیاں گلاں تو پکڑیا گیا ہے جنوں اسی نکیاں نکیاں گلاں سمجھنے ہاں۔ ایک تے بندہ پیشاب دیاں چھٹاں تو پرہیز نہیں سی کریا کردا تے دوسرا بندہ لوکاں دیاں چگلیاں کریا کردا سی، ایک چگل خور اور دوسرا پیشاب تو پرہیز نہ کرن والا، اے دو کام کرن دی وجہ تو انہاں نو قبر دے اندر عذاب ہو رہا ہے۔ اس حدیث تو بھی پتا چلیا عذاب القبر حق کہ قبر دے اندر عذاب جڑا ہوندا ہے۔ اور ایک اور بات مسلم شریف دی سن لو، حضرت انس رضی اللہ تعالی روایت دے راوی نے فرماندے نے لولا اللہ تدافنوا لدعوت اللہ ان یسمعکم عذاب القبر۔ اور لوگوں میں اللہ دے اگے دعا تے کراں اللہ تانوں عذاب قبر نو سنا دے، قبر دے اندر جنہ عذاب ہوندا ہے تانوں اللہ کنا دے نال سنا دے رہے، لیکن میں دعا اس واسطے نہیں کر رہا اگر تسا قبر دا عذاب سن لیا تے تسا اس تو بعد قبراں وچ مردیاں نو دفنانا ہی چھڑ دینا ہے۔ انہاں احادیث تو پتہ چلیا کہ قبر دے اندر عذاب جڑا برحق ہے۔ اور قرآن لو قرآن بھی ایک مقام تو سن لینا، سورت دا نام سورت توبہ، اللہ سورت توبہ دے اندر ارشاد فرما رہے نے، منافقاں دا ذکر کر کے اللہ کریم ارشاد فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا انہاں منافقاں نو تو نہیں جاندا، لا تعلمهم نحن نعلمهم، تو انہاں دے رویے تے انہاں دی منافقت نو نہیں جاندا، اسی بخوبی جاننے ہاں۔ سانو عذبهم مرتين ثم يردون الى عذاب عظیم۔
اسی انہاں نو 2 مرتبہ عذاب کرانگے اور 2 مرتبہ عذاب کرم تو بعد انہاں نو پھر جہنم رسید کر دیواں گے۔ رب دے قرآن دے وچوں پتہ ہے چلیا سپارہ 11واں سورت دا نام سورہ توبہ ہے۔ اللہ دے قرآن دے وچوں پتہ اے چلیا رب دے قرآن دے وچوں پتہ اے چلیا کہ عذاب جہنم دے عذاب تو پہلے آخرت دے عذاب تو پہلے 2 عذاب نے۔ اے بھی تفسیر ابن عباس رضی اللہ تعالی عنہ کردے نے، فرماندے نے اے 2 عذاب اے نے، ایک تے عذاب اس طرح ہویا اللہ دے رسول اسلام خطبہ جمعہ پڑھا رہے نے، میرے پیغمبر تے اللہ قرآن نازل کر دیندا صحیح نازل ہو جاندی ہے۔ آپ نے منافقاں دا ذکر کیتا تے نام لے لے کے دسیا فلانا بھی اٹھ جائے فلاں بھی اٹھ جائے فلاں بھی اٹھ جائے، منافقو چلو مسجد کے باہر نکل جاؤ۔ تے جدو ساری دنیا تو اٹھ کے گئے نے انہاں نو اس تو بڑا عذاب دنیا تے کوئی نہیں، یعنی دنیا دیا نگراں وچوں ہی گر گئے نے، ذلیل تے رسوا ہو گئے نے۔ ایک تے اے عذاب ہے اور دوسرا عذاب انہاں نو قبر دے اندر دتا جائے گا۔ 2 عذاب دے کے تے پھر انہاں نو جہنم میں سٹیا جائے گا۔ قرآن دا ایک ہور مقام سن لینا، سورت دا نام سورہ مومن ہے، 12 اللہ دا قرآن فرمایا النار یورزون علیہا غدوا وعشیا ویوم تقوم الساعۃ ادخلوا آل فرعون اشد العذاب۔ فرمایا صبح تے شام، ہر روز صبح شام فرعون تے آل فرعون، فرعون اور آل فرعون، فرعون اور آل فرعون صبح تے شام اگ دے سامنے کیتا جاندا ہے۔ اور نمبر 2 قیامت کا دن ہوئے گا، اس ویلے حکم ہو جائے گا ادخلوا آل فرعون اشد العذاب۔ اس آل فرعون فرعون دی قوم نو اگ دے اندر چھڑ دیو۔ پتہ چلیا کہ جہنم دے عذاب تو پہلے ایک عذاب ہو رہا ہے، صبح شام انہاں نو اگ دے سامنے پیش کیتا جا رہا ہے، انہاں نو عذاب دتا جا رہا ہے۔ وہ عذاب کتنے ہو رہا ہے؟ کیونکہ قیامت تے قائم نہیں ہوئی، قیامت تو پہلے مرن تو بعد عذاب ہو رہا ہے تے قبر اندر ہو رہا ہے۔ اور پھر ایک اور سنو، کئی سوالات کرنے والے حدیث دے منکر او جی فرعون تے او دی قوم غرق ہوئی ہے دریا وچ، قبر تے انہاں دی بنی کوئی نہیں، تے عذاب کتنے ہو رہا ہے؟ اور قبر آ جی تانوں نظر آندی ہے، صرف یہ قبر ہی بے قبر نہ ہوتے عذاب ہوندا ہی نہیں، عذاب ہوندا ہے۔ قرآن کہہ رہا ہے انہاں نو عذاب ہوندا ہے۔ او برزخ جہدے تے لفظ برزخ بولیا جاندا ہے، برزخ دا معنی ہوندا ہے پردہ۔ او قبر ہے برزخی قبر ہے جدا تانوں پتہ نہیں، تانوں نظر نہیں آ رہی، بلکہ قرآن دسدا ہے، نبی دا فرمان دسدا ہے، جہڑی گل قرآن دسے مصطفیٰ دسے او گل سچی ہے، قبر انہاں دی ہے، برزخی زندگی ہے اور انہاں نو دے وچ عذاب دتا جا رہا ہے۔ قرآن اور حدیث دے وچوں پتہ چلیا کہ قبر دا عذاب جڑا برحق ہے۔ اور میرے تے تہاڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قبر جڑی ہے انسان نو دن میں 10 مرتبہ پکار دی ہے، آوازاں دیندی ہے، آندی ہے تسعى علی سحری ومسیرک فی بطنی وتعصی علی ظہری وتعذب فی بطنی۔ بندیا میرے اتنے دوڑنا پھرنا ہے، جدو میرے وچ آئے گا تو سب قید خانے وچ آ جائے گا، میرے اتنے تو اللہ دیا نافرمانیاں کردا پھرنا ہے۔ وتعذب فی بطنی، جدو میرے وچ آئے گا میں تینوں خوب عذاب کراں گی۔ کیویں کراں گی؟ یاد رکھی تو ایک دن بندیا پیٹ میرے وچ آنا، یاد رکھی تو ایک دن بندیا اور پیٹ میرے وچ آنا، ایک اکیلا جنگل دلا کرنا پڑے ٹھکانا، پوچھ لواں گی میں تیرے کولوں جو جو کار کیتے، نافرمانی رب نبی دی کم کیتے منگیتے، رات دنے تو میرے اتے نافرمانی کردا، رات دنے تو
میرے اتے وکاسی علی ظہری وتعذب فی بطنی رات دنے تو میرے اتے نافرمانی کردا حلال حرام تمیز نہ کوئی رب تینوں نہیں ڈردا نافرمانی پارو تینوں خوب عذاب کراں گی ہو کے تنگ دباواں تینوں میں بدلہ خوب لواں گی ایسا سخت دباواں تینوں ہڈ پسلی سب توڑا ایسا سخت دباواں تینوں ہڈ پسلی سب توڑا کولو وانگر پیسن والی کسر نہ کوئی چھوڑا اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا ہے کہ جدو نافرمان بندہ قبر میں جاندا ہے اللہ دا مجرم تے مصطفیٰ دا مجرم خدا دیا نافرمانیاں کرنے والا دن رات اللہ نو بلان والا فرمایا ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا فرمایا لوگوں معیشت اور ذلکا تو مراد سمجھتے ہو کی ہے اللہ دے پیغمبر دے پیارے صحابہ رضی اللہ تعالی عرض کر دے میں رب دے پیارے پیغمبر سانو نہیں پتا معیشت تے ذلکا تو مراد کی ہے جگاں دے پیر رب دے حبیب اسلام فرماندے نے معیشت تے ذلکا تو مراد ہے اسی او دے پیو دی روزی نو تنگ کر دیندے ہاں اور دوسری دی تفسیر میرے پیغمبر نے فرمائی ہے جو کہ صحیح ابن حبان دی چھٹی جلد دے اندر موجود ہے اللہ دے پیارے پیغمبر اسلام فرماندے نے معیشت دے ذلکا تو مراد ہے کہ جدو مجرم گناہگار بندہ قبر دے اندر جائے گا اللہ دے پیارے نبی علیہ السلام فرماندے نے جدو دے کو سوال و جواب ہو جان گے یہ سوالاں دا جواب نہیں دے سکے گا اس ویلے آسمان دی طرف آواز آ جائے گی اس میرے بندے نے جھوٹا نے جھوٹ بولیا ہے انہیں میری تکذیب کیتی ہے انہیں دنیا تے مینوں جھٹلایا تے میرے پیغمبر نو جھٹلایا انج کرو جہنم دے وچوں لباس لیا کے نو پہنا دیو جہنم دی اگ دا لباس پہنا دیتا جائے گا فرمایا دے تھلے جہنم دا فرش بچھا دیو جہنم دا فرش بچھا دیتا جائے گا اور ادا قبر دے اندر جہنم والے پاسوں دروازہ کھول دیو دروازہ کھول دیتا جائے گا تے ہن اللہ دے پیغمبر اسلام فرماندے نے معیشت ذلکا دا عذاب نازل ہو جائے گا اے بھی قبر جڑی ہے 70 قدم پیچھے ہٹ کے آپس میں آ کے ٹکرا مارے گی جدو ٹکر مارے گی تے دیاں ادھر دیاں پسلیاں ٹوٹ کے ادھر چلیاں جان گیاں ادھر دیاں پسلیاں ٹوٹ کے تے اس طرف آ جان گیاں فرمایا ومن اعرض عن ذکر 16واں پارہ سورۃ درم سورۃ طٰہٰ ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی نمبر 2 جدو قبر وچوں اٹھے گا تے انا ہو کے اٹھے گا اللہ سانو سارے نو قبر دے عذاباں دے کولوں محفوظ رکھے قبر دا عذاب کدی اسا قبر نو یاد نہیں کیتا توجہ نہیں دیتی قبر وال کدی دھیان نہیں ماریا قبر دی آوازاں تے کدی غور نہیں کیتی قبر آوازاں دیندی ہے آوازاں مار مار کے آندی ہے بندیا اجے بھی ہوش کر لے ہوش کر وَتَضْحَكُ عَلَى ظَہْرِي وَتَبْكِي فِي بَطْنِي میرے اتے ہس ہس کے بھجا پھر رہے تے جدو میرے وچ آئے گا تینوں سارے ہاسے بھلا دیتے جان گے جدو میرے وچ آئے گا تے تینوں سارے ہاسے بھول جان گے روے گا کرلاوے گا لیکن اس ویلے تیرا رونا تو نہ کسے کام نہیں آئے گا تا کولو الحرام علی ظہری و تا کولو قدی دان فی بطنی بندیا
میرے اتنے حرام حلال دی تمیز نہیں کرتا، حرام حلال جو کچھ لبدا کھائی جانا ہے، تے جدوں میرے وچ آئے گا نا اے جسم لے کے آئے گا، حرام دے مال دے نال پلیا جسم لے کے آئے گا، اے جسم نو کھانا ہی تے کیڑیاں سپاں تے ٹھویاں نے کھانا ہی۔ دیکھی کتے انہاں دی خوراک والا جسم نہ لے کے آویں، کھاویں مال حرام میرے پر تھاں کڈا کے مارے، لٹ پٹ کے سب مال بیگمار قسمت اپنی سارے، یاد رکھی پھر پیٹ میرے وچ وڈ وڈ کیڑے کھانا، یاد رکھی پھر پیٹ میرے وچ، یاد رکھی پھر پیٹ میرے وچ وڈ وڈ کیڑے کھا سن، یاد رکھی پھر پیٹ میرے وچ وڈ وڈ کیڑے کھا سن، سخت زہریلے سپ اٹھویں زہر تیرے وچ پاسن۔ اور ذرا اللہ دے پیغمبر تک ہور فرمان بھی سن لینا، اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے، یسلط علی الکافر فی قبرہ تسعۃ و تسعون تنینا تنہزہ وتلدغہ حتی تقوم الساعۃ فلو ان تنینا منہا نفخت فی الارض ما انبتت خضراء۔ اللہ کے رسول علیہ السلام فرماندے نے منافق تے کافر تے مجرم نافرمان دی قبر دے اندر اللہ 99 سپ مقرر کر دیندا ہے۔ ایک روایت دے اندر بھی لفظ ہوندے نے اکر یعنی بچھو اللہ مقرر کر دیندا ہے۔ حدیث پاک وچ آندا ہے کوئی بچھو کو چھوٹا جہا نہیں، جویں تہاڈے بختی اونٹ یعنی وڈے وڈے اونٹ ہوندے نے، چنگے پلے تے تازہ اونٹ نے، فرمایا انہاں اونٹاں دی طرح قبر دے سپ تے ٹھومے ہون گے۔ اللہ دے پیغمبر جناب محمد اسلام فرماندے نے ایک ٹھواں مقرر نہیں کیتا جائے گا، ایک بچھو مقرر نہیں کیتا جائے گا، 2 سپ مقرر نہیں کیتے جان گے، 4 نہیں مقرر کیتے جان گے، 10 یا 15 30 40 50 مقرر نہیں کیتے جان گے۔ فرمایا ایک مجرم بندے بھی قبر دے اندر 99 سپ تے ٹھوئے مقرر کر دیتے جان گے، اور او سپ ٹھوئے تے ٹھوئے نے کیڑے؟ اللہ دے پیغمبر جناب محمد اسلام فرماندے نے فلو ان تنین منها نفقت فی الارض ما انبتت خضراء۔ فرمایا لوگوں ان سپاں دے وچوں ایک سپ دنیا تے آ جائے، ان ٹھویاں دے وچوں ایک ٹھوا دنیا تے آ جائے، ان بچھواں دے وچوں ان عقرب دے وچوں ایک عقرب ایک بچھو دنیا دے اوتے آ جائے، فرمایا ڈنگ مارنا تے درکنار صرف دنیا دے اوتے آ کے زمین دے اوتے آ کے پھوک ہی مار دے وے۔ اللہ دے پیغمبر اسلام فرماندے نے انہاں دے اندر اینا زہر ہے کہ پوری دنیا دا سبزہ سارے دا سارا ہی سر جائے۔ ایک ٹھوا ایک سپ آ کے اگر ڈنگ مارے، ڈنگ نہیں پھوک ہی مار دے وے۔ فرمایا فلو ان تنینا منها نفقت فی الارض ما انبتت خضراء۔ ایک ٹھواں یا سپ آ کے دنیا تے بھوک مار دے رہے تانوں پوری دنیا تو کوئی سبزہ نظر نہ آئے۔ ایک اور روایت دے اندر موجود ہے، آپ فرماندے نے عذاب الکافر فی قبرہ والذی نفسی بیدہ والذی نفسی بیدہ انہ یسلط علیہ تسعۃ و تسعون تنینا وقد اتدرون ما التنین سبعون حیۃ لکل حیۃ سبع رؤوس یلسونہ ویخدشونہ الی یوم القیامہ۔ فرمایا لوگوں کافر دی قبر دے اندر انہوں عذاب ہوندا رہندا ہے، اور نکمیاں تو تے اج نکیاں جیاں گلاں لوکاں دیاں سن سن کے انکار پیا کرنا ہے۔ میرے پیغمبر نے قسماں چک چک کے گل
گئی ہے والذی نفسی بیدہی والذی نفسی بیدہی اللہ کو منو محمد نو اشرف دی قسم ہے جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے میں قسمہ تو کے کہہ رہا ہوں کافر نو دی قبر دے اندر عذاب ہوندا جے عذاب ہوندا جے عذاب ہوندا جے نافرمان بندے نو دی قبر دے اندر عذاب ہوندا جے فرمایا انہو یسلط علیہ تسعۃ وتسعون تنینا او دی قبر دے اندر 99 ایک کٹ 100 سپ جڑے مقرر کر دیتے جاندے نے فرمایا اتدرون متنین اور جانتے ہو کہ سپ کس طرح دے نے اور جانتے ہو کہ ٹھوئے کس طرح دے نے صحابہ نے کیا چھوڑیا سانو کوئی علم نہیں فرمایا سبعون حیۃ لکل حیۃ سبع 17 ٹھوئیاں دے ایک ایک دے 17 سپاں دے ایک ایک دے سر ایک ایک دے اوتے اللہ نے 70 سر لگا دیتے نے 70 منہ لگا دیتے نے ایک ایک ٹھوئے تے بچھو دے ایک ایک سپ دے پھر اگوں 70 سر نے انہاں وچوں پھر ڈنگ نے علیحدہ آپ تسی اندازہ لا لو 17 سب دے لو ایویں جناب ڈنگ مارے جان گے اللہ کے رسول علیہ السلام فرماندے نے ینصرونہ و یحدثونہ الی یوم القیامت فرمایا لوگو اے سپ تے ٹھوئے جڑے نے مجرم تے کافر بندے نو دی قبر دے اندر قیامت دیاں دیواراں تک ڈنگ مار دے رہن گے تے او دے جسم نو کھل دے رہن گے او دے جسم دے چھوٹے اتار دے رہن گے اللہ سانو سارے نو قبر دے عذاباں تو اپنی پناہ وچ رکھ رب امتحاناں جوگے نہیں اللہ ازمائشاں جوگے نہیں ساڈے اعمال ول نہ ویکھی اللہ اپنی رحمت ول ویکھ کے سانو قبر دے عذاباں تو محفوظ رکھے کوئی فکر نہیں کبھی قبر دی آواز تے اساں غور نہیں کیتا قبر کہہ رہی ہے قبر میرے مصطفیٰ دی زبان چ تو سن لے موتی اور ایک پروانہ مصطفیٰ اسلام دا ترجمہ یعنی کہ جنہوں نے دسیا نا آندا حرام حلال دی تمیز کر رہا ہے اگر حرام تے موت دے نال اے گوشت پار کے میرے وچ آئے ہو تو یاد رکھ لے کیڑے نہیں سپ نہیں ٹھوئے نہیں زہریلے نہیں انہاں نہ سارے ایک روایت میں چاہتا ہے مردے نو جدوں کو سپ یا ٹھواں ڈنگ مارے گا تے زہر دے نال پانی ہو جائے گا فرمایا پھر اللہ نو سلامت کرے گا پھر ڈنگ مارے گا اے 99 سپ ٹھوئے سر والوں ڈنگ مار دے جان گے پیراں تک پیراں والوں سر تک سر والوں پیراں تک فرمایا قیامت دیاں دیواراں تک کافر منکر نافرمان بے ایمان اللہ کے رسول دے احکامات کو جھٹلان والے بندے نو قبر وچ عذاب ہوندا ہی رہے گا پھر قبر دا عذاب ایک طرح دا نہیں اللہ کے رسول نے فرمایا 4 طرح دا قبر وچ عذاب ہے 4 طرح دا کیویں نبی پاک علیہ السلام فرماندے نے جدوں کافر اور فاجر منافق آدمی دی موت کا ویلا ہوتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ملک الموت اللہ کے حکم نال آتے ہیں ملک الموت کا ہونا مومن کو بھی آ رہا ہے اور مجرم کے کول بھی آ رہا ہے فرق ہے دونوں کو کنا فرمایا جدو کسی مومن کی روح دے قبض کا وقت ہوتا ہے اللہ ملک الموت کو حکم دے نے ملک الموت اے میرا بندہ ہی تو میں دا رب ہوں پتا کنا تو میں ماں کے دلوں بھی میرے میں حصہ دیتا زیادہ شفقت کرنی دیکھی کہ میرے محبوب نے زیادہ تکلیف نہ پہنچائی حدیث پاک کے اندر لفظ موجود نے مومن دے کول ملک الموت ہوندے نے انہاں دے نال اینے فرشتے جنتی آئے نے فرمایا جتھوں تک مرن والے دی نگاہ پہنچدی ہے فرشتے ہی فرشتے نظر ہوندے نے اور فرشتے کس طرح نے فرمایا چہرے چمکدار چمکدار تے روشن چہرے والے فرشتے آئے ملک الموت دے نال تے ملک الموت آ کے سرانے بہ گئے نے ہن اس نیک روح نو آواز دیتی ہے یا ایتھا النفس المطمئنہ
یا ایتها النفس المطمئنہ، یا ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی فی عبادی فادخلی فی جنتی۔ اے پاک روح، اللہ پلے عمل کوئی نہیں، تیرے حضور اے دعا ہے اللہ پلے عمل کوئی نہیں، پر سانو یہ نہ لوکا شامل کر دے۔ بڑے پیار نال حدیث پاک کے اندر لفظ موجود نے، مومن دے کول ملک الموت آندے نے، انہاں دے نال اینے فرشتے جنتی آئے نے، فرمایا جتھوں تک مرن والے دی نگاہ پہنچتی ہے فرشتے ہی فرشتے نظر ہوندے نے۔ اور فرشتے کس طرح نے؟ فرمایا چہرے چمکدار، چمکدار تے روشن چہرے والے فرشتے آئے ملک الموت دے نال۔ تے ملک الموت آ کے سرانے بہ گئے نے، ہن اس نیک روح نوں آواز دیتی ہے یا ایتھا النفس المطمئنہ، یا ایتھا النفس المطمئنہ، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی فی عبادی فادخلی فی جنتی۔ اے پاک روح، اللہ پلے عمل کوئی نہیں، تیرے حضور اے دعا ہے اللہ پلے عمل کوئی نہیں، پر سانو یہ نہ لوکا شامل کر دے۔ بڑے پیار نال ادب نال آ کے آواز دیتی ہے پاک روح پکیزہ روح، انہیں کر اے جسم وچوں نکل اپنے رب دی رضامندی وال چل۔ حدیث پاک میں چاہتا ہے کہ جنتی فرشتے جڑے آتے نے مومن دے کول جنت دے طرح طرح دے تحائف تے تحفے لے کے آتے ہیں، کہ جدو کسی آدمی کبھی ویکھیا جا بچہ جدو کسی سیاح ہوئے خطرے بٹھان دے موقع دے یہ کھوتا لئی جاتی ہے آڑے لاندے وہ دھیانے لگتا ہے کام کرنے والا کام کر، یعنی تک دھیانے لگے نظر تکلیف گھٹ جاتی ہے۔ مومن دے کول جدو جنتی فرشتے آتے ہیں جنت دے تحفے تحائف لے کے آتے ہیں تو جنتی بندے دے سامنے رکھ دیتے جاندے نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جنتی بندہ نہ تحفیاں دے دھیانے لگ جاندا ہے تے اودی روح جڑی ہے آرام دے جسم چوں نکل جاندی ہے۔ کڈے آرام نال حدیث پاک کے اندر لفظ موجود نے جویں ایک مشک ہوئے وہ پانی بھریا ہوئے تو جدو مشک نو پلٹائیے منہ کھول کے فرمایا جڑے آرام دے نال سکون دے نال مشک وچوں پانی نکل جاتا ہے اس طرح آرام دے نال جسم دے وچوں روح بھی نکل جاتی ہے۔ ہن روح نو دیر نہیں لائی، فرمایا اکھ چمکن تو پہلا جنتی فرشتیاں نے وہ ملک الموت دے ہتھوں لے لیا تے کھڑیا کتنے؟ فرمایا جنتی لباس لے کے آئے نے، جنتی کفن لے کے آئے نے فرشتے، اور جنتی کفن ہے فرمایا وہ خوشبو ایسی آ رہی ہے دنیا اتنے ہوئی خوشبو اج تک کسی نے سنی ہوئی نہیں، ایڈی والا خوشبو اس خوشبو والے اس خوشبو والے لباس اور کفن کے اندر انہیں لپیٹیا جاتا ہے، چکیا فرشتے نکلے نے لے کے تر پہ آسمان والا۔ حدیث پاک میں چاہتا ہے جبریل فرشتہ 70,000 فرشتے نو نال لے کے تے راہ وچ اس مومن دی روح دے استقبال واسطے کھڑا ہو جاتا ہے۔ استقبال ہو رہا مومن کا استقبال ہو رہا نکلے اگے گئے نے جڑا بھی راہ وچ فرشتہ ملتا ہے کون آیا کدی روح آئی ہے کنوں لے کے آئے ہو؟ فرمایا دس دینے وہ فلانا نیک بندہ چنگا سونا نام جڑا دنیا تے سدیا جاتا سی حافظ فلانے آئے نہیں، فلانے مولانا فلاں علامہ صاحب
فلاں مفتی صاحب آئے نہیں، فلاں صاحب آئے نہیں، سونا نام لے کے تے باپ دا بھی سونا نام لے کے پکاریا جاندا ہے، فلاں تے فلانے دا بیٹا آیا، سارے فرشتے نو مبارکباداں دیندے نے، آسمان دا دروازہ کھلیا۔ ایک روایت دے وچ آوندا ہے کہ جدوں مومن دی روح آسماناں ول جاندی ہے، آسمان دے سارے دروازے کھول دتے جاندے نے، دروازے کھولے جاندے نے، ہر دروازے دے دروگے فرشتے دی تمنا ہے کہ نیک روح جڑی ہے میرے کولوں دی لنਘ کے جائے، ہر ایک دی تمنا میرے کولوں دی لنਘ کے جائے، میرے کولوں دی لنਘ کے جائے۔ پہلے آسمان تے دوجے تیجے چوتھے پنجویں ستویں تے پہنچی، اللہ نے فرمایا ان کرو یہ نام علیین دے اندر جتھے میرے نیک بندیاں دا نام درج اتنے نا دا درج کر دیو تو لے جاؤ۔ اللہ کتنے لے دیے؟ فرمایا اتنے لے جاؤ جتوں میں پیدا کیتا نا، منہا خلقناکم وفیہا نعیدکم، جتوں میں پیدا کیتا ہے اس مٹی وچ میں انہوں لے جاؤ، اتنے میں دوبارہ انہوں پھر زندہ کر دیواں گا۔ روح آئی، ادھر روح آ رہی ہے، ادھر اس مومن دا جنازہ چک لیا۔ فرمایا ایک روایت یہ بھی ہوتا ہے کہ مومن دے غسل کفن دے ویلے فرشتے بھی نال معاونت کر دے، مومن دی میت چک لے تو بھی میت۔ حدیث پاک دے وچ لفظ موجود نے، مومن دے گھر تو لے کے او دی قبر تک، مومن دے گھر تو لے کے او دی قبر تک فرشتیاں دیاں دو صفاں بچ جاندیاں نے، وہ رستے دے ایک سجے پاسے ایک کھبے پاسے دو صفاں گھر تو لے کے قبر تک فرشتیاں دیاں دو صفاں نے، تے جنازہ انہاں دے وچوں دی لنگدا جا رہا ہے۔ فرشتے کی آندے نے اللہم اغفر لہو، اللہم اغفر لہو، اللہم اغفر لہو ورحمہ وعافہ واعف عنہ۔ اللہ کے رسول فرماتے ہیں مومن آدمی دے واسطے فرشتے اللہ کو استغفار دیا دعا کرتے رہتے ہیں، اللہ بارکا تیرے حضور التجا ہے، پلے اعمال تے ایسے کوئی نہیں، اللہ اپنی رحمت وال ویکھ کے سانو انہاں لوکاں میں شامل کر دے۔ محمد کا جنازہ جا رہا ہے، قبر دے وچ دفنا دیتا گیا ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا ہے جدو تسی واپس پلٹدے ہو نا تے تہاڈے جتیاں دی چلن دی آہٹ جڑی ہے وہ مردہ اور میت چونکہ اس ویلے اٹھایا جاتا ہے تو کنا نہ سن لیتا ہے۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ اپنے پیارے بیٹے عبداللہ نو کہندے نے اے میرے بیٹے عبداللہ جی ابو جی بیٹا جدو میں فوت ہو جاواں، دیکھو صحابہ دی سوچ، میرے بیٹا جدو میں فوت ہو جاواں، میرے بیٹا جدو میں فوت ہو جاواں میرے مرن دے بعد میری قبر دے اوتے کھلو کے دعا کریا جے، میری ثابت قدمی دی دعا کریا جے۔ کنی دیر؟ منٹ گھڑی دو گھڑیاں نہیں، فرمایا اینی دیر تک کھلو کے دعا کرتے رہنا جنی دیر تک ایک اونٹ نو ذبح کیتا جائے، کھال اتاری جائے، گوشت دیاں بوٹیاں کیتیاں جان، انہاں نو تقسیم کیتا جائے۔ فرمایا جنی دیر اس کام تے لگدی ہے کم از کم اینی دیر میری قبر تے کھلو کے بخش دیاں میرے واسطے دعاواں کرتے رہا جے۔ اج زندہ تے زندہ رب ذوالجلال کی قسم بات کریے گستاخی دے فتوے، بے ادبی دے فتوے، لیکن جو اج مردے کا حشر کئی مولوی کرتے ہیں، توبہ اللہ میری توبہ، ایک منٹ بھی پورا نہیں لانا، اور جتھے دعا کرنے کا موقع ہے اتنے انہوں دیا زبانیں سوکھ جاتی ہیں، تو جتھے موقع نہیں آ رہا کہ دعا کر لیے مردے واسطے 70 قدم پیچھے ہٹ کے دعا کر لیے، شرم تے حیا ہٹ گئی۔ جتھے دعا کرنے کا موقع ہے میرے مصطفیٰ نے فرمایا ایک موقع تے ایسا موقع آیا صحابی دا جنازہ ہے، آپ نے فرمایا اپنے بھرا دی ہمدردی کرو، یہ واسطے اور بخش دیا جنیاں بھی دعا ہوندیاں نے رج رج کے کرو۔ کیوں؟ حدیث پاک میں چاہتا ہے جڑے مومن آدمی دے جنازے دے اتنے 40 مومن وہ مومن نہیں، مومن قرآن و سنت ایمان رکھنے والے، قرآن کی توہین کرنے والے مومن نہیں، قرآن و سنت ایمان رکھنے والے مومن۔ فرمایا جے مومن کے جنازے کے اندر 40 مومن، ایک روایت 100 کا لفظ آتا ہے،
इन्ने मोमिन अल्लाह के रसूल इस्लाम फरमाते ने खलूस दिल नाल ओदी नमाज जनाजा में शरीक हो जाओ, ओदे वास्ते सिफारिश कर अल्लाहुम्मा ग़फिर लहू, अल्लाहुम्मा ग़फिर लहू, अल्लाहुम्मा ग़फिर लहू। फरमाया दे वास्ते बख्श दियां दुआवां करदे ने। अल्लाह के रसूल ने फरमाया उन्हां 40 बंदियां दियां दुआवां नाल या 100 बंदे दी दुआ दे नाल अल्लाह मोमिन नूं यकीनन बख्श लैंदे जे। जो मौका करो तो रज रज के करो। अच्छा की है मौलवी ठहर वुजू करना, वो बेचारे ने हाली कुल्ली करके मेरे ख्याल मुंह भी धोता तो सलाम अलैकुम रहमतुल्लाह जनाजा पढ़िया जाता है। मूर्तियां भी दाना तो बाद नहीं आ रहे, जनाजे में पढ़ो दुआवा रज रज के मंगो। करिए कि अल्लाह की कसम कई मौलवियों ने दुआवा होंदियां ही नहीं। जे नहीं एतबार तो किसी चुप सहन ना सुम बुकमन किसी को फोन के वेख्या जो मौलवी जरा दुआवा दसना आउंदियां ही नहीं, गल विचों आ गई। और कई लोग अहले हदीस किसी आलम दीन के मगर जनाजे पढ़ के और जनाजे पढ़ के अहले हदीस हो रहे और पता लग रहा कि सही मुर्दों का हक दे अदा करते हैं। कई कंपनियां सिर्फ उन्होंने मां ही बिल्टी करने वास्ते ड्यूटियां चुकिया ने ना। बाकी ठीक है खत पाना है कराची तो तुम्हें पता तुम लिख के लैटर बक्स पाते हो, खत अगे पहुंचता तो लिहाजा लैटर बक्स ने असी डाकिए हाँ जो भी अगे पहुंचाना इतने लैटर बक्स लिया के रख दिया कर पहुंचा दिया कर। कई ने मां बिल्टी करा ड्यूटियां। जनाब अमर बिन आस रज़ी अल्लाह तआला अन्हु फरमान लगे रो रो के दुआ करनिया है। जनाजा पढ़ने तो बाद ना सलाम दिया आओ जी सारे इकट्ठे होकर दुआ कर लीजिए। उसे कई दियां कई दुआवां हो रही हालांकि जिसका सबूत कुरान और सुन्नत में मिलता ही। फिर अगे कबर तक खड़ो के दुआ करो जिस कदर हो सके कबर। और देखो जी उठ सीधा कर कम अज कम मेरा ख्याल है कम अज कम मिलाइए ना घंटा लग जाता वक्त। तो कभी किसी मौलवी ने घंटा या आधा घंटा जनाजा पढ़ाया मिनट दूसरे मिनट का भी एतबार कोई नहीं, पता नहीं दूजा भी आना कि नहीं आना। अल्लाह उन्होंने मौलवियों को कम अज कम मुर्दे का चंगा सलूक करने की तौफीक दे। मुर्दे का तो जुल्म ना करना, और तो आखिरी वेला हूं तो कम अज कम हक अदा कर दो। मैं अर्ज कर रहा मोमिन की मैयत कबर में गई, फरमाया आए ने फरिश्ते खूबसूरत चेहरे वाले तो आके सवाल करते हैं मन रब्बो का, तेरा रब कौन है? तो जे मोमिन ते आंदा रब्बे अल्लाह, मेरा रब अल्लाह जिन्हें मैं सारी उम्र पूजता रहा, जिन्हों मैं सारी उम्र जिदे ना दिया नजर ते न्यादा दित्तियां अज वाला मैंने भुल सकता मेरा रब। अच्छा तेरा फिर उस बंदे के बारे की ख्याल है? की है मां तकूलो हादर रजुले की तू है उस बंदे के बारे। इतने कई मौलियां दान आया और देखो जी लफ्ज हादा आया। हादा जो इसमें इशारा करीब का होता है, इशारा करीब है लिहाजा नबी पाक हर मोमन की कबर में मौजूद होंगे क्योंकि हादा जो आ गया। हालांकि मकान ये नहीं पता कि हाद का अहादीस में कई जगह पे इशारा बड़ी तक ही बोलिया गया। हिरकल के दरबार के अंदर जब अबू सुफियान गया, हिरकल ने दरबार के गल कही सी अस आलो का मैं तेरे को सवाल करने लगा कादे बारे अन हाज हिर राजुल, उस बंदे के बारे जिन्हें नबूवत का दावा किया नबी पाक से मौजूद है जिन्हें उन्हें हादा लफ्ज बोलिया। अल्लाह इन्हें हिदायत अता फरमाए। फरमाया कि तेरा ख्याल उस बंदे के बारे, अगले लफ्ज सुने अगले लफ्ज पढ़ लें तो फैसले मुक जाए। अगले लफ्ज अल्लाजी बोएसा फीकुम, की तेरा ख्याल उस बंदे के बारे जरा तुहाडे वे भेजा गया, वह फैसला हो गया जरा तुहाडे वे भेजा गया यानी कौन मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। तो जरा मोहम्मद हो आंदा की करन दे अज मैं भला भुल सकना और मैनू तो दुनिया उत्ते नबी तो इलावा कोई पीर चंगा लगा ही नहीं सी। और मैं तो दुनिया उत्ते लोग आते हैं गोलड़े वाले फड़ लै, कोई आंदा सी कुक्कड़ शाह का दामन फड़ लै, कोई आंदा सी बटेरे शाह का दामन फड़ लै, कोई आंदा सी खोते शाह का दामन फड़ लै।
میں سارے نو چھڈیا اپنے دل وچ محبت رکھی تے میرا دل محمد دی رکھی صلی اللہ علیہ وسلم. پوچھو میرے کون ہے؟ من دینوں کا من نبیوں کا، تیرا نبی کیڑا کہے گا نبی ہے محمد صلی اللہ علیہ وسلم. او دے میرا مرشد میرا مخدوم. اچھا من دینوں کا، تیرا دین کیڑا ہے؟ کئی آخر گے آنا بریلوی، آنا دیوبندی، آنا مالکی، آنا حنفی، آنا شافی. نہیں وہ قبول ہونے نہیں قبول ہونے. اتنے اگر تیرا سوال قبول کیتا گیا اور جواب قبول کیتا گیا یہ قبول ہو رہے. من دینوں کا دین الاسلام، میرا دین ہے تو اسلام ہے. اور اسلام کے دوجیاں لفظوں کے اندر یہ نام ہی مسلک ہے حدیث. اسلام نام ہے قرآن تے حدیث کا، اور مسلک حدیث بھی نام ہے قرآن تے حدیث کا. اللہ سارے نظر پکیا رکھے. میرے بھائی کوئی میرا ویر اس بات نہ کرے، میں گل تنظیم یا کسی نے دل دکھان واسطے نہیں کر رہا، بات سمجھانا مقصود ہے. قرآن و سنت پہ غور کر، اگر اس مسلک میں کوئی اعتراض ملے تو پھر اعتراض پیش کر. خیر گل کتنے لمبے نہ کری جائے، میں عرض کر رہا اللہ کے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے. ہن محمد دے کولوں سوال جواب ہوئے نے تے پاس ہو گیا، اللہ سارے نو پاس کر دے. اللہ سارے نو قبر میں پاس کر دے. مومن پاس ہو گیا، آسمان تو آواز آ جاتی ہے، ندا آ گئی ہے، میرے بندے نے سچ بولیا ہے، میرے بندے نے گل سچی کر دیتی ہے. ان کرو میرے بندے دی قبر دے اندر جنت لیا کے تے فرش بچھا دیو. میرے بندے نو قبر دے اندر جنت دا لباس پہنا دیو. جنت دا لباس پہنا دیتا گیا، فرش بچھا دیتا گیا. اور ان کرو یہ بھی قبر دے جنت والے پاسوں دروازہ بھی کھول دیو کہ جنت وچوں سوہنیاں ہواواں دے ول آؤ، خوشبوواں آؤ، سوہنیاں سوہنیاں پاک تے پکیزہ دے ول خوشبو دیاں لہراں جڑیاں نے آؤ. اور میرا مومن بندہ جڑا قبر دے اندر ہرا تے بنا تے تازہ ہر وقت رہیا رہے. ہن کی حکم ہے؟ نم کا نومت اے میرے مومن بندے اج سو جا نوی دلہن کی طرح، تینوں قیامت تک کوئی کسی قسم کا نقصان نہیں پہنچے گا. قیامت نو تینوں تیرا رب اٹھائے گا تے آپ اٹھائے گا. سو گیا ایک ویسے بھی ہوگا، ایک سونا جا انسان خوبصورت آئے گا، آخے گا مبارک ہوئی ایو وعدہ تیرا کیتا گیا سی. بندہ آخے گا یار دنیا تو میں سنتا رہا قبر کلیا ہونا ہے، کوئی نیڑے نہیں ہونا، تو کون ہے؟ آخے گا میں تیرا نیک اعمال کا مجسمہ ہوں. جی تو دنیا تے نیک اعمال کرتا رہا وہ مجسمہ اللہ نے مینوں بنا کے تیرے سامنے پیش کیتا تاکہ میں تیرے جنتیاں بشارتاں دے دیواں. اور ایک روایت چاہتا ہے اللہ کے پیارے نبی علیہ السلام فرماتے ہیں اور زندگی انج گزارو، زندگی گزارن کا مزہ انج کیویں فرمایا جدوں مومن بندہ فوت ہوندا ہے، جتھے جتھے نے نمازاں پڑھیاں، جتھے جتھے نے صدقہ خیرات کیتا، جتھے جتھے نے اپنے پیسے خرچ کیتے، فرمایا وہ ساریاں جگہ جڑیاں نے 40 دن تک اتنے روندیاں رہندیاں نے. مومن بندے دی وفات اتنے 40 دن تک روندیاں رہندیاں نے. ہن دا جنازہ ٹر گیا نا، کامیاب ہو گیا، شیطان بھی رونے لگ پیا، چیخو پکار کرنے لگ پیا. چیلے چمٹے آئے، سردار جی کی ہویا؟ گرو جی کی ہویا؟ آندا مر جاؤ تسی. اور دیکھو رب دا بندہ تواڈے کولوں بچ کے تے کامیاب ہو گیا ہے. آندے سارا تو گرو جی بڑا کیتا ہے، بتھیرا آخیا سی، کتے لمبیاں سیویاں کا لالچ دتا سی، کتے کھیرا کا لالچ، بڑے بڑے لالچ دیتے، پر پتہ نہیں بندہ کڈا پیڈا نکلیا ہے. تو ماننا قرآن و سنت تو چھڈ کے لاندے نے دھیان کیتا ہی نہیں. بڑی بڑی جبے کے کبے پہ نہ کے سامنے رکھے نا، بڑی بزرگ ہستی آ پہنچی سرکار انہیں تین ہنے ہنے پہنچا دینا، اکھاں بند کر تین جنگل پہنچا ہے نہ کسی کے جال میں نہیں پھسیا، کسی کے سراد میں نہیں آیا، سارے بسوں باہر ہو گیا تھا. اللہ سانو سارے کامیابیاں عطا کرے. اے مومن ہر منافق میرے نبی نے فرمایا کافر تے منافق آدمی فرمایا وہ کوئی منکر تے نکیر سوال جواب کرنے والے آئے نے، کنے آئے نے؟ حدیث پاک دے لفظ فرمایا آئے نے نواں دے نال ایک روایت دے دنداں دے نال زمین نو کھوتر دے آ رہے نے، زمین نو کھود دے آ رہے نے. اور جو زمین نو کھود دے نے وہ آواز انج پیدا ہوندی ہے جی میں بجلی دی آواز ہوندی ہے، کٹ
مردہ نواز مردے دے سامنے آئے نے، تم کھڑا ہو جا، ادرس بیٹھ گیا۔ فرمایا منہ چوں اگ دے شولے نکل رہے نے، چہرے بڑے ڈروڑی نے، وار پیروں تک لمک رہے نے، دند بڑے بڑے وڈے نے، ڈروڑی شکل بنا کے آئے نے، سامنے آئے نے، کھڑا بٹھا دیتا ہے، دس تو کون تیرا نبی کہڑا، تیرا رب کہڑا، دین کہڑا؟ ہاں ہاں لا ادری، مینوں تے پتہ ہی کوئی نہیں۔ اقول میں بھی انج گل کہہ دیتی، یقول الناس، جنہیں لوگ کیا کرتے سن اے جگ مٹھا تے اگلا کنے ڈٹھا، جنہیں لوگ کہتے سن انہیں میں کہہ دیتا اچھا یہ کرو۔ میرے پیغمبر اسلام نے فرمایا جنہیں میں پہلے عرض کر چکیا، جہنم دا فرش، جہنم دا لباس، جہنم والے پاس دروازہ کھل گیا، اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ دے الفاظ تے ذرا غور کر لینا۔ اللہ نے پیغمبر اسلام فرماتے ہیں ہن یہ اوتے اللہ نے ایک فرشتے نو کر دیتا ہے۔ فرشتہ کیڑا ہے؟ فرشتہ فرمایا زبان تو گونگا اکھاں تو بولا، زبان تو گونگا اکھاں تو نبینا، وہ فرشتہ مقرر کر دیتا ہے۔ فرمایا ثم یقید لہ اعما ابکم ماہ مرزبۃ من حدید لو ضرب بها جبلا لصار ترابا فیضربہ بها ضربۃ یسمعها من بین المشرق والمغرب الا الثقلین۔ اللہ کے رسول نے فرمایا یہ رب نے ایک فرشتہ مقرر کر دیتا ہے، فرشتے کے ہاتھ میں تھوڑا ہے، اکھاں تو نبینا، زبان تو گونگا، اکھاں تو یہ حال دیکھ کے ترس نہیں کھانا، زبان نہ گفتگو کوئی نہیں کرتا۔ فرمایا گونگا اور نبینا فرشتہ نو کر رہے، وہ ہاتھ میں تھوڑا ہے، ہتھوڑا کدھر؟ اللہ کے پیغمبر اسلام نے دو قبیلیاں کا نام لے کے کیا، بنو ربیہ، بنو مضر قبیلے، بہت بڑے قبیلے سن۔ فرمایا اگر دونوں قبیلے کٹھے ہو کے اس تھوڑے نو چکنا چاہتے، فرمایا چک نہیں دے سکتے، ایڈا وزنی ہتھوڑا۔ اور فرمایا وہ تھوڑا جڑا اگر کسی پہاڑ کے اتنے ماریا جائے تو پہاڑ بھی ریزا ریزا ہو جائے، ایڈا وزنی ہتھوڑا۔ اللہ کے رسول فرماتے ہیں او گونگا، او نبینا فرشتہ ہونا تھوڑا دے سر تے مارے گا تو مٹی ہو جائے گا، پھر یہ جسم دتا جائے گا۔ فرمایا قیامت دیا دیواراں تک یہ ہتھوڑے کی مار جڑی پڑتی رہے گی، جب ہتھوڑا بجے گا یہ چیخاں نکل گیا، فرمایا دیا چیخاں نو انسان تے جن کے علاوہ جنیاں مخلوقاں نے ساریاں سن لیں گی۔ تین عذاب، چوتھا عذاب، پہلا عذاب قبر دے دوران دا، دوسرا عذاب سپاں دے ٹھوڑے دا، اور تیسرا عذاب ہتھوڑے دا، اور چوتھا عذاب حدیث پاک دے لفظ نوٹ کر لینا، اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نے چوتھے عذاب کے بارے ارشاد فرمایا کہ چوتھا عذاب جڑا ہے یہ جس ویلے ہوئے گا، فرمایا یہ اگ کا عذاب چوتھا دیتا جائے گا۔ اگ جڑی ایک گردن کی شکل کے اندر آئے گی، فرمایا مردے کی قبر کے اندر آ جائے گی۔ اللہ کے رسول فرماتے ہیں فَإِنْ كَانَ مُؤْمِنًا كَانَتِ الصَّلَاةُ عِنْدَ رَأْسِهِ وَكَانَ الصِّيَامُ عَنْ يَمِينِهِ وَكَانَتِ الزَّكَاةُ عَنْ شِمَالِهِ وَكَانَ فعل الخيرات من الصدقة والصلاة والمعروف والإحسان إلى الناس اندرج لئیے۔ فرمایا اگ جڑی ایک گردن کی شکل میں آئے گی، اگر وہ بندہ قبر کے اندر مومن ہے تو جب یہ سر والے پاسوں آئے گی تو اگے نماز کھڑی ہو جائے گی۔ مومن جڑا نمازی ہے نا، نماز پڑھتا ہے، فرمایا جب وہ سر والے پاسوں قبر میں اگ آئے گی نا، اگ نماز کھڑی ہو جائے گی۔ پیچھے ہٹ جا، تینوں نہیں پتا یہ بندہ دنیا سے نماز پڑھتا ہے، پاک صاحب ہی میرے آئے ہو سدا دے گی۔ فرمایا نماز نے اس گردن جڑی ہے اگ بھی انہوں دور کر دیتا ہے۔ ہوں گردن نے سوچا چلو سر والے پاسے دان ہی لگا، میں سجے پاسے چلی جانی ہوں، سجے پاسے آئی۔ فرمایا سجے پاسے آئیے، وَكَانَ الصِّيَامُ عَنْ يَمِينِهِ، جب سجے پاسے آئیے تو کہ روزہ کھڑا ہو گیا ہے۔ روزہ اللہ جڑے بے روزے نے روزے رکھن دی توفیق عنایت فرما۔ روزہ آکھے گا پیچھے ہٹ جا، تینوں نہیں پتا یہ دنیا تے میری خاطر پیاسا رہا، تڑفتا رہا، بھکھا رہا،
تے انہیں دنیا تے میرے نال وفاداری کی اج میں بے وفائی نہیں کر پیچھے ہٹ جا خبردار جے قریب آؤ فرمایا سجے پاسوں انہیں روزے نے کہا دیتا ہے اور کھبے پاسوں ہے فرمایا وکانت الزکات عن شمالہ کھبے پاسوں آ کے زکات رکاوٹ بن گئی ہے اور پیروں والے پاسے عذاب آیا ہے وکان فعل الخیرات من الصدقۃ والصلاۃ والمعروف والاحسان الی الناس اندرج لئی گئے فرمایا جدوں پیروں والے پاسوں عذاب آئے گا اللہ کے رسول علیہ السلام فرماتے ہیں یہ دیگر نیکیاں صدقہ خیرات صلہ رحمیاں پیروں والے پاسے کھڑیاں ہو جان گیاں تے مومن سارے پاسوں عذاب تو محفوظ ہو جائے گا کہ جنہیں نمازاں نہ پڑھیاں پھر شیروں کے پاسوں آگے پہنچنا کہ نہیں انہیں پوچھنا میں ربوں کا ہاں میں تے گڑیا اڑاتا رہا مسنت کا موقع آ گیا مسیتے مولوی کربتے رہ گئے میں نہ سنی کسی کی گل میں تو سنیا سی منڈیا کھڑیا تو کہ بسنت بھی ایک تہوار ہے سارا منانا چاہیے جی اس خبیث نے پچھلے دن بیان دیتا سا خبیث یہو جہ سارے حکمران بنے وہ جی ابھی ایک تہوار منانا چاہیے ہندو آتے جا ادھر چلا جا یہ تو تیرا کام کی ہے ادھر چلا جا جنہ کے تہوار کو منا رہے ہیں تہوار منانے والوں سنو تھوڑیاں گڈیاں اڑائیاں قبر میں کم نہیں آنیا قبر میں کم آنا تے نماز نے آنا روزے آنا صدقہ خیرات نے کم آنا چھڑ دو اگر بھی موقع ہے انہوں گلوں تو توبہ کر لو میں گل اطلاع کر رہا ہاں قبر دیا آوازاں قبر جی ایک ہور آواز مارتی آندی ہے ستویں آواز وَتَخْتَالُ عَلَىٰ سَحْرِي وَتُزِلُّ فِي بَطْنِي میرے اتنے تو آکڑ آکڑ کے چلنا ہے کہ تیری آکڑ کے بدلے جب میرے بچ آئے گا شریر تیرے سوا ہو جائے گا وَتَمْشِ مَسْرُورًا عَلَىٰ ظَهْرِي میرے اتنے بڑا خوشی خوشی پھرنا ہے وَتَقَعُ حَزِينًا فِي بَطْنِي میرے بچ آئے گا تے غمگین ہو جائے گا میرے بچ آئے گا تے تینوں غم نے گھیر لینا ہی ہر پاسے غم آ جائیں گے وَتَمْشِ فِي نُورٍ وَتَمْشِ فِي نُورٍ عَلَىٰ ظَهْرِي وَتَقَعُ فِي الظُّلُمَاتِ فِي بَطْنِي فرمایا میرے اتنے تو روشنیاں میں چلنا ہے بڑیا بڑیا چمکا تے دھمکا میں چلنا ہے میرے اتنے تو کئی فضول لائٹاں استعمال کرنا ہے جب میرے بچ آئے گا تو ہنیرے چ مبتلا ہو جائے گا وَتَمْشِي عَلَى الْمَجَامِعِ فِي بَطْنِي وَتَقَعُ بَعِيدًا فِي بَطْنِي میرے اتنے اپنے یار دوستاں بیلیاں نے پچھا پھرنا ہے کئی غلط غلط یار بنائی پھرنا ہے کئی فضول اپنے یار تے بیلی بنائی پھرنا ہے جب میرے بچ آئے گا تو یاد رکھنی بندیا اے جڑے تیرے پیچھے جانا دین والے نہیں تیرے پیچھے تھر باز دی قربانیاں دین والے نہیں تیرے پیچھے اپنا آپ لٹان والے نہیں انہاں سارے نے اپنے ہاتھاں دے نال تینوں قبر وچ سٹ کے تے مٹی پا کے توڑنا ہی وَتَمْشِي عَلَى الْمَجَامِعِ عَلَىٰ ظَهْرِي وَتَقَعُ بَعِيدًا فِي بَطْنِي ترجمہ پنجابی اندر سن لو میرے اتنے رنگ برنگے پھر نے یار بنائی میرے بچ عقل نہ آئے پوچھے حال نہ کاری کوئی نہ ساتھی تیرا بنسی اور جس دم پہنیا بنا پر میں جنازہ تے ہتھی توڑ کسے گور ٹکانا کہ تیری لاش نمانی اٹھے میرا قبضہ ہوتی جے کر کوئی عمل نہ پلے ہو سی جلد تیری پھر روسی میرے اندر سپ اٹھوے ایسے سخت زہریلے ویخ دیائی شکل انہاں دی رنگ ہو جاون پیلے تریا کلیامی تو جنت باغ بنا گی عملہ دا تریا کلا توفیق عطا فرمائے عملہ دا تریا کلیامی میں جنت باغ بنا گی ہوئے دور اندھیرا میں پھر آپ چراغ بنا گی ماں بھالی گود میری وچ اور خدا رہے سلامت
ٹیک قیامت تیرے تائیں رکھا باغ امانت یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ ویذل اللہ الظالمین۔ اللہ نے تانوں سارے نو قبر دے عذاباں دے کولوں محفوظ فرمائے۔ اللہ قبر دے امتحان دے اندر سب نو کامیابیاں تے کامرانیاں عطا فرمائے۔ اللہ سانو سارے نو ایسے اعمال کرن دی توفیق عطا فرمائے جڑے اعمال میرے اور تواڈے سارے دے واسطے قبر دے عذاباں تو نجات دا سبب بن اور اخروی کامیابی دا سبب بن اور جنت دے دخول بحیثیت دے سرٹیفکیٹ دا سبب بن۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔